لو جی، آہ جیہڑا پودا وا نا، آہ پھل ایہنوں کہندے 12 مہینے لگدے آ۔ تے ایہہ کڈھواؤنے پئے آ چاچے کول، واہوا سارے پئے آ۔ لو جی۔ ایہہ الٹا شوق آ ویرے۔ الٹا شوق؟ الٹا شوق۔ ایہہ تانہہ نوں جائے گا سدھا۔ سانوں چھاں والے پودے چاہیدے جیہڑے۔ ہیگے ویرے بہت۔ اوہ کیہڑے کیہڑے؟ اکونو کتھے پئی آ جی؟ اکونو وی تہانوں دکھانے آں، پلکن وی دکھانے چھاں والے۔ ایہنوں ویکھو۔ جٹ صاحب، کدھر چلے او؟ چلے آں۔ کتھے چلا ایں؟ وانڈھے۔ ہیں؟ وانڈھے۔ وانڈھے چلا ایں؟ کتھے وانڈھے چلا ایں؟ نانکیاں دے۔ لو جی، جٹو چلا نانکیاں دے، وانڈھے چلا۔ چیک کر، اسیں ہن ایداں وی بند کر لینے آں۔ بڑی گل آ وی تسیں اج ایداں بند کیتا، نہیں تاں پہلے اوتھے جانا سی، مڑ کے موڑنا سی، ٹبے تے چاڑھنا سی، ایتھے بند کرنا سیگا۔ فیر سویرے دھکا لا کے ایہنوں سٹارٹ کرنا سی آپاں۔ یقین من جا، پیسے لائے آ انے۔ لے وی دوجا درخت۔ ٹھیک آ۔ یعنی کہ اوہدے ناں دا درخت جیہڑی آپاں نوں چاہیدی آ۔ ایہہ جے تیرے گھر والیاں نے ولاگ ویکھ لیا نا۔ تے ویکھ لینا، اوہناں نوں پتا لگے منڈا ویاہن والا ہو گیا۔ باقی چودھری گل ایہہ آ کہ دل تینوں رتے بہوں آ گئے نیں۔ اللہ دی سونہہ۔ اللہ دی سونہہ۔ ہائے، بھلا ہونے یار، جنہاں لائک مائک ٹھوکی آؤندے نیں۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ بہت سارا پیار تے بہت ساری رسپیکٹ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے اج دا ولاگ تھوڑا جیہا الگ ہون والا۔ کچھ بھراواں دے کمنٹ سی کہ تسیں اپنے پودے لاؤ، کیونکہ ڈیرے تہاڈے تے پودے بہت تھوڑے آ، درخت بہت گھٹ آ۔ سو تسیں آلے دوالے شجرکاری کرو، تھوڑے جیہے درخت لاؤ تاکہ ڈیرا وی سوہنا لگے تاں ولاگ وی سوہنے بنن۔ میں اس چیز تے عمل کر کے اج سوچیا کہ اسیں اس چیز دا نبیڑا کر لئیے، کیونکہ موسم جا رہیا وا۔ سو موسم جان دے چکر دے وچ، موسم جان توں پہلاں پہلاں آپاں جیہڑا وا درخت آپدے لا دئیے۔ سو سب توں وچ پہلاں میں، دوجا میرا یار موجا۔ ہیں؟ کی حال آ؟ میں فٹ فاٹ ودھیا۔ تے موجے، ذرا دس دے آپاں کی کرن چلے آں؟ میرا تاں ٹیوننگ دے کم آ۔ اچھا، موٹر سائیکل ٹیوننگ کراؤنی آ۔ آہ ماؤس دا موٹر سائیکل آ جی، 125۔ ایدھر نہیں کپڑے مارے، ٹھیک آ۔ 125 تے 125 دی آپاں کراؤنی آ جی ٹیوننگ، ہیں؟ ہاں جی۔ ٹھیک آ، کنا چل گیا ایہہ؟ 22,000 کہ 2200؟ ایتکی دو چل گیا۔ 2000 چل گیا؟ بہتا چلا لیا، سو اس لئی ٹیوننگ بہت ضروری اے ایہدی۔ چل جاندا 2000 روز اک دا نا۔ ہاں، تے اوہ کراؤن چلے آں، فیر باقی کرنے آں پودیاں دا پتا کرنا وا کہ پودے لے لئیے اوتھوں، جیہڑے جیہڑے ودھیا پودے آپاں نوں ملے۔ انشاءاللہ آپاں کوشش کراں گے کہ موٹر سائیکل تے رکھ لیائیے، جے موٹر سائیکل تے نہیں تے اوتھوں کسے رکشے والے نوں کہواں گے کہ پودے رکھ تے ڈیرے پہنچا دے۔ کیوں ماؤ صاحب؟ ٹھیک آ، ہن چلیے آپاں؟ میں بڑی دیر دا کہہ رہیا تینوں۔ چلو اللہ خیر کرے، تیری نہیں منی، کسے بھرا دی من لئی میں، ہیں؟ ہاں۔ چلیے فیر۔ لو جی، اللہ دی سپرد۔ ہیں؟ میں کہیا آپدے بندے دی گل دی قدر نہیں۔ میرے اوہ وی آپدے آ جنہاں نے کہیا۔ لو جی، جانے آں تے ویکھدے آں شہر کی ماحول چال۔ لو جی، پہنچ گئے نوید اقبال ہونڈا سروس۔ کی حال چال آ؟ ٹھیک آ جی۔ ہور کتھے بائی؟ او اللہ تیری شان۔ میں کہیا استاد جی۔ اخیر ہی کر چھڈی اے۔ ہیں؟ سناؤ۔ ٹھیک او؟ ہور ودھیا؟ خیر اج؟ خیر۔ اج تے میرا بھرا پورے جوبن چ آ رہیا، خیر؟ میں اصل چ میں کہیا ولاگ بنا رہیا سی۔ بڑی گل آ۔ تے میں کہیا نال ہن بھرا کول سروس کراؤنی آ تے ولاگ بنا لئیے۔ نہیں، نہیں، بہت چنگی گل آ بھائی۔ صحیح آ، کری جانے کم۔ لو جی، آہ ساڈا بھرا وا تے بہت سوہنا کم کردا وا چیچہ وطنی شہر چ۔ اے ودھیا پورا شوروم والا حساب فیل دیندا اے۔ تے بناؤ جی، چلو ساڈا وی پھٹے تے سکوٹر۔ گڈی لاؤ جی۔ ہور استاد جی؟ ہیں، پنڈوں میں ڈیلی کردا نا ولاگ، تے اوہ فیر میں پنڈوں سٹارٹ کر کے آیا سی۔ میں کہیا شہر وکھا دئیے ساریاں نوں۔ صحیح اے۔ ہور ٹھیک او؟ ایہہ یوٹیوب تے۔ ہاں، ڈیرے والا ولاگ۔ جیہڑا مطلب ٹک ٹاک آ، تسیں ٹک ٹاک فالو کردے آ؟ ہاں، تے سانوں ماسک وی دے دیو۔ سانوں چڑھ گیا جی پٹرول۔ ایہہ ٹینشن پٹرول۔ نہیں، نہیں یار، اوپر۔ کسٹمر روم چ بیٹھو نا، دیکھو اوپر ٹکیا ہویا۔ کسٹمر روم، لو جی، کسٹمر روم آ، نال چاہ وی دیندے آ۔ نہیں، اسیں چاہ نہیں پینی، اسیں بوتل پینی آ۔ لو جی، چاہ، کنا کو ٹائم لگنا ایہنوں؟ تقریباً ادھا گھنٹہ لگ ہی جانا۔ اچھا، چلو ٹھیک ہو گیا۔ ڈن جی ڈن۔ موجے دی پارو چڑھ گئی آ جی ایہدے اتے، تے چھیتی چھیتی کھول دیوے دا، ایہدا اگا پچھا سارا شے کھول کے پرے باہر مارو۔ ہیں موج صاحب؟ دل تے کیوں بنی تے، حوصلہ رکھ لا۔ ہیں؟ نہیں، مینوں کیہڑی گل دا؟ پکی گل آ۔ لو جی، سکوٹر ہو گیا ساڈا ڈن، ریڈی۔ چل چودھری، ہن دھیان نال، پچھے نہ کتے ٹھوک دیویں۔ اوکے نوید بھائی، اوکے۔ اوکے سر، thank you, اللہ حافظ۔ چلو چل صاحب۔ لو جی، پہنچ آئے آں نرسری دے وچ تے پودے واہوا سارے پئے آ۔ ہور چاچا جی ٹھیک او؟ ٹھیک او؟ اچھا، آہ چاچا جی پودا کیہڑا وا؟ ایہہ الٹا شوک آ ویرے۔ الٹا شوک؟ الٹا شوک۔ ایہہ تانہہ نوں جائے گا سدھا۔ سانوں چھاں والے پودے چاہیدے جیہڑے۔ ہیگے ویرے بہت۔ اوہ کیہڑے کیہڑے؟ اکونو کتھے پئی آ جی؟ اکونو وی تہانوں دکھانے آں، کلکانی دکھانے چھاں والے۔ جیہڑی ٹائم نال ہو جاوے، اوہ پودا کیہڑا وا؟ تیار ہو جاندی اے۔ مکس آ نا، سوہنے وی لگن، چھاں وی ہو جاوے۔ چھاں وی ہو، خوبصورتی وی لگن۔ اسیں نا ستبل آ ساڈا گھوڑی والا۔ اسیں کیہڑی جگہ ویرے؟ 5012 L چ۔ 5012 لے، 50۔ جٹاں والی۔ جٹاں والی، مینوں سمجھ آ۔ ہاں، اوتھے لاؤنا، ڈیرا وا اپنا۔ تے اوہدے آسے پاسے ہن گھوڑی چھڈی اے تے اوہ ہن چھاں ہے نہیں اوتھے۔ لوا دینے آں ویرے۔ کوئی دسو۔ فائیکس دے پودے پئے نیں، فائیکس ہیگے۔ اوہ کیہڑی شے اے؟ کیہڑا پودا جی؟ دکھاؤ ہاں ماڑا جیہا۔ آہ جیہڑا وا؟ ہاں جی، آہ کے تسیں۔ آہ پودا وا جی۔ چھاں وی بندی اے۔ کڈا کو اچا ہو جاندا ایہہ؟ ایہہ تقریباً بن جاندا وی 25، 40 فٹ قد کر جاندا۔ 30، 40 فٹ؟ ہاں جی۔ بڑا قد آ۔ تے میں تاں کہندا سی وی اوہ ویسے ای آ۔ اچھا، ایہہ پودا وا تے ایہدے پتے وی نہیں جھڑدے، 12 مہینے پتے چلدے رہندے آ، پتے وی نہیں جھڑدے۔ دوسرا اوہ لگے نہیں ہوندے پارکاں دے وچ؟ ہاں جی، ہاں جی، ایہہ بڑا اچھا وا۔ ہاں۔ بڑا اچھا جی لگدا وا ویرے۔ نالے تاں پتے نہیں جھڑدا، گند وی نہیں پیندا۔ پتے نہیں جھڑدے، 12 مہینے تے ہر سبز۔ 12 مہینے چلدا رہندا وا۔ اچھا، اکونو کتھے پئی؟ اکونو تہانوں لیا کے۔ اکونو سانوں لیا دیو۔ پودا کنے کنے دا، سانوں ایہہ دسو ماڑا جیہا ہن۔ ایہدا 40 روپے دا لا دینا ویرے، اینا۔ اکونو دا؟ ہاں جی۔ ٹھیک آ، تے دوجا ایہہ جیہڑا وا؟ ایہہ ہیگا ویرے 300 روپے دا۔ ایہہ 300 دا وا؟ ہاں جی۔ ٹھیک آ، تے ہور جیہڑا اسیں موٹر سائیکل تے لے جائیے، اوہ پودے کیہڑے کیہڑے آ؟ سارے چل جاندے۔ نہیں، ایہہ تاں بھائی ایڈے ایڈے جڈے دے تھلے گملے، ایہہ تے نہیں جانے؟ شاپراں ہی پا دیو گے۔ چلو سانوں نا ایداں کرو تسیں، پودے کنے لینے ہن دس۔ دو آہ لائیے۔ مینوں تاں لگدا نہیں وی ایہہ لجانے چاہیدے، تینوں صحیح دساں تے۔ اک تاں ایہہ جانے نہیں اپنے کولوں۔ دو تاں، اک موٹر سائیکل آ۔ بھائی، اک موٹر سائیکل آ، ایہہ آہ وڈا وا، آہ جیہڑا نا ایہدا۔ کوئی مسئلہ نہیں، دو تسیں پھڑ لو، بقایا تہانوں شاپراں ہی پا داں گے۔ محفوظ چل جانا اے، ڈبل شاپر لا داں گے۔ چلو۔ ہاں جی۔ تے ہور کلی وی اوہ ہے جی؟ ہاں جی؟ اوہ پھل وغیرہ کلی نہیں ہوندی ہیگی؟ کلیاں وی پئیاں ویرے، اوہ پھلاں نال بھریاں پئیاں اگے۔ پھل تے بہت پئے آ۔ ہاں، اوہ لا لو، اوہ لا لو۔ چلو، پھل کنے، اوہ کلی کنے دی آ؟ کلی 100 روپے والی وی ہیگی، وڈی وی ہیگی اے، 300 دی۔ چھوٹی نالوں وی وڈی ہی آ۔ اچھا، تے دوجا کی اوہدا نام آ؟ گلاب تاں آپاں نوں چاہیدا ہی نہیں گا۔ دیسی گلاب۔ گلاب تاں بہت ساڈے آسے پاسے، قلماں بہت آ ساڈے کولے۔ ہاں، باقی ویکھ لینے جیہڑا وی ودھیا لگا۔ لو جی، آہ جیہڑا پودا وا نا، آہ پھل ایہنوں کہندے 12 مہینے لگدے آ۔ تے ایہہ کڈھواؤنے پئے آ چاچے کول، واہوا سارے پئے آ۔ لو جی، آہ پھل گلابی چاچا، ہور کیہڑا وا؟ سرخ وا، پیلا وا، سفید آ۔ سفید آ۔ چلو، آہ چار کر لئے آ، ایہہ چار دے دیو۔ ہاں، ٹھیک آ۔ سارے آؤن گے ایہدے وچ؟ ہیں؟ ہر پودے نال الگ الگ نا پھل۔ ہر پودے نال الگ الگ، مطلب اک آپاں چٹے پھلاں والا لے لیا، اک گلابی، اک لال، اک ہرے والا۔ ایہہ سوہنے لگنے اس۔ ہاں، ٹھیک آ۔ آہ مینوں پھل ویسے بڑا سوہنا لگا نا، آہ دیکھو یار آ کے۔ ایہہ ویکھو کڈا سوہنا۔ لو جی، اک اسیں کہیا وی آہ لے لئیے پھلاں جیہاں والا، تاکہ ایکسپیریمنٹ جیہا ہو جاؤگا وی ایہہ صحیح ہوندا یا ایویں سانوں اوکھا ہی کروگا۔ بس ٹھیک اے چاچا جی، بس ودھیا ہو گیا۔ لو جی، پودے گئے آ ٹنگے۔ ہاں۔ اک میں پھڑ لیا تے باقی موجے دے اگلے پاسے اے میناکاری شجرکاری ہوندی جانی تیرے سکوٹر تے ای۔ ہیں؟ ہیں؟ تہاڈے بورڈ دی استاد جی وچ آئی، تسیں ناں دسو آپدا کی آ؟ محمد صدیق۔ تے تہاڈے ایہدے ناں کی آ؟ براڈوے نرسری۔ ہیں؟ Broadway nursery. Broadway nursery سامنے آ جی تقویٰ بینک۔ بینک آف پنجاب دے۔ ٹھیک آ، بینک آف پنجاب دے سامنے۔ مونوگرام وی پرے ہوئیں یار، چاچے دا مونوگرام بناؤن دے ماڑا جیہا۔ تے لو جی، آہ ای مونوگرام آ، براڈوے نرسری آ جی۔ تے ایتھے جدوں وی آؤ گے تے چاچے کول لے جاؤ، چاچا چنگے بھلے مناسب پیسے بھائی لاؤندا وا۔ ٹھیک اے چاچا؟ ہاں، ڈن ہو گیا جی۔ چلو جی، آپاں چلیے ہن۔ پیسے آپاں وی دینے آ کہ آپاں پروموشن ای کرنی آ؟ یاد تینوں آ جانا چاہیدا۔ ایہہ پروموشن چ آ گئے۔ لو جی، شہر والا پل آ گیا ساڈا جیجا وطنی دا۔ آہ ساڈا شہر آ، میں کہیا تہانوں ماڑا جیہا درشن شہر دے وی کرا دتے جان۔ آہ مین روڈ آ جی اوکاں والا۔ ہیں جی ماں صاحب؟ تے اج کل ماشاءاللہ تھوڑی تھوڑی ترقی ہو گئی آ۔ شہر دے روڈ تھوڑے صاف ہو گئے آ۔ گورنمنٹ آف پنجاب نے ایہہ تاں نیکی کیتی اے بس، وی روڈ جیہڑے نا تھوڑے جیہے فٹ کرتے آ، ریڑھیاں روڑھیاں چکاتیاں۔ لو جی، پودے لے کے پہنچ گئے گھرے تے اک آہ پہنچیا صحیح سلامت۔ آہ پہنچیا وا تے اوہ ایہدے نال دا جیہڑا اک پودا سی، اوہ آ جا پیا راہ چ ای، شاپر پاڑ گیا تھلوں تے اوتھے ای ڈگ ڈگ گیا، وہ کھل گیا سارا تے ہم نے ادھر ہی پھینک دیا۔ اور سیم ماشاءاللہ پہنچ آئے ہیں پیپر دے کے، میتھ the paper دے کے آیا ریاضی دا، تے دس وئی کی صورتحال آ، کیونکہ اس ریاضی دے وچ ہتھ بہت زیادہ تنگ آ منڈے دا۔ یار، میرا نہیں سی، پورا ہال سیگا۔ جیہدا ہتھ تنگ سی؟ تے ہاں، پورے سمجھ لے پورے نیانیاں دے ہتھ تنگ سی۔ اچھا۔ تے اتوں قسمت اینی خراب وی بن گیا، جتھے سپرنٹنڈنٹ سارے بہندے سٹیج دے اتے، اوہناں دے نال کرسیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، فیر تاں اج تباہی لے گئی۔ تے میں اتے ویکھاں تھلے، تھلے ویکھنا، اتے تے میں بیٹھا سی۔ اچھا۔ تھلے ویکھاں تے سارے میرے ول ویکھن۔ ہاں۔ دوجیاں منڈیاں ول ویکھن۔ ہاں۔ پیپر جدوں پھڑایا تے نا، کسے نے پیپر ول نہیں ویکھیا، اک دوجے ول ویکھیا۔ ہاں۔ تے جیہڑے سی نا لائق توں لائق بچے۔ تینوں کی پتا اوتھے لائق کیہڑے سی؟ مینوں پتا، جتھے میں پڑھدا رہیا اوہناں نال۔ اچھا، تے فیر کی بنیا؟ جدوں ادھا ٹائم رہ گیا، دے کے چل گیا اوہ۔ مطلب توں نالائق ای آ؟ اوہناں نہیں ہوندا سی۔ اچھا۔ دے کے چل گیا۔ ہاں۔ تے میں لکھ تا فیر سارا جو آؤندا سی۔ میں کیہا رہن دینا وا۔ ہاں۔ فیر میں سوچیا وی لکھ ای دینا۔ فیر میں آپدے کول توں کیہا جے ہو سکدا وی جیہڑا وا پیپر چیک کرن والا، اوہ نیند چ ہووے، اوہنوں کوئی مسئلہ مسائل چل رہیا ہووے، اوہ ٹینشن چ ٹک کر دیوے۔ ویکھ لوے، اوہ اصلوں غلط کر دیوے، نیند چ نہ رہنا۔ چپ کر۔ لو جی، پودے مینوں لگدا کلے نوں لاؤنے پینے آ، کیونکہ جٹو صاحب، ایہنوں ویکھو۔ جٹو صاحب، کدھر چلے او؟ چلے آں۔ کتھے چلا ایں؟ وانڈے۔ ہیں؟ وانڈے۔ وانڈے چلا ایں؟ کتھے وانڈے چلا ایں؟ نانکیاں دے۔ لو جی، جٹو چلا نانکیاں دے، وانڈے چلا اے۔ تے اللہ رکھے خیر سکھ، ایہناں نے تے چلے جانا، سیم چلا ایہناں نوں چھڈن، بےبے چلے آ تے حامی چلا وا، دوویں جنے چلے آپدے نانکیاں دے، مطلب حامی چلا تے سیم چھڈن چلا ایہناں نوں۔ تے ہن مینوں لگدا کہ مینوں ای کرنا پینا وا۔ سو اس کر کے میں سنیا سی جٹو دے ہتھ دے پودے بہت زیادہ ہوندے آ، تے جٹو فیر تیرے ہتھ دے تے ہن ہے۔ جٹو دا لایا نہیں ہوندا۔ ہیں، تیرا لایا ہوندا۔ بھائی، اس دونے لائیے تے ہوندا۔ چلو جو وی آ، ہن فیر مینوں لاؤنے پینے آ پودے۔ تیرے ہتھ دا ہونا نہیں۔ میرے ہتھ دے ہوندے سارے۔ آہ نم آ، اوہ نار، ایہہ اوہ سارے میرے۔ کتے ثبوت دے سانوں۔ یقین من میں لائیاں۔ چاہے نا اسیں لائیاں، توں لائیاں۔ میں لائیاں۔ ویکھیں نا تے کم۔ میں لایا آ، میں لائی آ، یقین من جا، میں لائیاں نماں۔ اسیں ٹویا کڈھ کے وچ رکھ کے اتے مٹی پا کے توں لا تا۔ ہاں۔ او جا پراں ہو ایہنوں۔ میں تینوں دس دیواں کہ میرے ہتھ دی شے ہو جاندی، الحمدللہ آپاں ایہہ اج لاواں گے۔ موجا ہن چلا گیا وا ٹبے نوں، جتھوں اودن آپاں آئے سی۔ موجے نے زمین دینی اپنی ٹھیکے تے، تے اوہ ٹھیکے ٹھوکے دا گل کرن گیا ٹھیکیداراں نال، اوہ وی اپنے ای آ۔ اوہ پھل آ سارے رنگ برنگے جیہے۔ تے جیویں ہن آہ اپنے آہ کوار لگی آ، ایہدے وچ کوار لائی آ، اوہ ہیگا وا، کی اوہنوں کہندے، انار وغیرہ ہے۔ اوہ توت نہیں گا ایہہ، ایہہ بڑے سوہنے پھل آ یار۔ باہر لاؤنے ایہہ وی؟ ایہہ باہر، ایہہ ویکھدے آں کتھے لاؤنا ایہناں دا، ہلے ڈیسائیڈ۔ اوہ راج ڈگ گیا دو، اک ایہہ ڈگ گیا، اک ہور ڈگ گیا۔ اوہ سٹی دا نہیں ہوندا، ہو جاندا۔ اوہ نہیں، اوہ فیر اوہ یار کھل گیا سارا شاپر شوپر جیہا۔ مرضی کھل جاوے، جڑ وی اسیں لا تی ہوئی دی۔ اوہ میں بھائی نہیں، موجا میرے مگر بیٹھا سی، اوہ تے گیا نہیں فیر چکن۔ میں کہیا چلو اللہ دی سپرد، فیر کوئی نہیں۔ تے باقی جی ہن ایہہ میں ای لاؤنے آ۔ موجے دے مگر کوئی ہوندا ڈگ پینا، اوہنے کہنا چھڈو پرے چلیے۔ ہاں، موجے دے مگر وی کوئی ہوندا نا ڈگ پیا تے اوہنے ایداں ای کہنا سی۔ چلو خیر جٹو، فیر اللہ حافظ ہے۔ آپدا بہت سارا دھیان رکھنا وا۔ میں آ ای جانا، میں کیہڑا تھاں رہنا۔ ایڈا کو بے غیرت اے۔ کدوں مڑنا؟ صبح۔ بس اکو رات؟ کی پتا ہنے واپسی آ جاوے نال۔ پتا کو ایہہ ایداں ای۔ جٹو، مڑ آویں یار۔ نہیں، میں نہیں۔ مڑ آویں یار، تیرے توں بنا دل نہیں لگدا۔ ہن میں چلاں گا۔ ٹھیک اے، چلاں تے مڑ تے آویں گا نا؟ نہیں، نہیں، ہن سویرے مڑوں گا۔ ہاں۔ ابے نے دھنیا وڈھاؤنا اے۔ ہاں؟ دھنیا وڈھاؤنا۔ ابے نے دھنیا وڈھاؤنا تاں۔ نہیں، میں دھنیا ویسے وی نہیں ہن وڈھدا۔ ہاں۔ وڈھدا۔ بندہ رکھ لے۔ منہ چھلیا کہ وچارے مکھی۔ چلو خیر، تسیں ہن جاؤ تے آپاں ذرا فیر کر لئیے کم شم۔ میں ذرا چشتی نوں مل لواں تے باقی جیہڑا کم شم اج میں نبیڑ لواں۔ باہر ہو، سبل پھڑا مینوں۔ میں لا لینے اج آپے ای۔ میں آ کے نال لگا ہاں تے میں تینوں دسوں۔ بھائی میں لا لینا، ٹینشن نہیں لینی۔ چشتی، چشتی اوئے، او چشتی کدے ودا ایں؟ چشتی، مسئلہ بن گیا اے، مسئلہ بن گیا اے، ویکھ بیٹھا۔ مسئلہ بن گیا چشتی، مسئلہ بن گیا اے۔ کیہڑی شے دا؟ چشتی، نیانے چلے آ وانڈے۔ کیوں؟ جواک وانڈے چلے آ تے آپاں اج پودے لاؤنے پینے آ۔ میں لے کے آیا گوڑی آ تے استبل دے نا آسے پاسے لاؤنے۔ ٹھیک ہو۔ میں سنیا تیرے ہتھ دی بہوں شے ہوندی اے۔ توں ککر وی لائی اے تے اوہ تے کہندے ہو گئی اے۔ ٹھیک اے، لا دیسیں؟ ٹھیک اے، لا دیساں۔ موجا وی ٹبے گیا ہوئے تے لنگڑا وی فون کائی نہیں چیندا پیا تے علی کنک وڈھدا اے۔ لنگڑا کیہڑا؟ اوئے عثمان۔ اچھا اچھا، عثمانا۔ ہاں، ٹھیک اے۔ تے ہن میرا پتر تیار ہو جا، اج آپاں 10 کڈھ دینی اے، اوکے؟ منڈ کڈھ چھڈنی اے۔ ایہہ بندہ سد لیا گوانڈھیاں دا، کیونکہ بندیاں دی پے گئی سی مینوں کال۔ ٹھیک آ؟ ہاں جی۔ ہن توں آ گیا، پڑھدا پیا سی؟ ہاں جی۔ واہ، صدقے میں تیرے جاواں۔ کنویں چ ہو گیا؟ ہیں؟ نوویں دے پیپر دتے آ، کتاباں لبھنیاں صبح۔ اچھا، تے توں فیر ٹینشن ای مک گئی۔ پیپر ایہہ پڑھدا سی میں۔ ایڈا جھوٹا اے نا توں، علی قسمے۔ چل ہن اک کم کر، گھرے جا۔ ہاں جی۔ اپنے نماں نہیں آ؟ ہاں جی۔ نماں دے تھلے درخت پئے آ۔ ہاں جی۔ ہولی ہولی میرا پتر باہر لئی آ۔ جا بھج کے ہو جا۔ ہاں جی عثمان صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ تگڑے او؟ عین ودھیا۔ صحت والا؟ عین، توں سنا۔ ودھیا۔ سارے کہندے سی ایہناں نوں ولاگ چ لینا ای لینا۔ اینا پیار؟ اینا پیار۔ میرے ناں تے لال دل آئے نیں، میں سارے کمنٹ ویکھے۔ توں لال دل کہیا ای نہیں سی۔ توں بھائی لال دل نہیں کہیا، توں کہیا سی وی میرے، علی دا کہیا سی وی علی تے رتے دل آؤنے چاہیدے آ، لال دل آؤنے چاہیدے آ۔ اچھا۔ سو تیرے تے ہن توں دل ڈیسائیڈ کر لے۔ کی بیٹھا ہیں؟ توں وڈا کتا توں کچھ نہیں کہندا، چل جا۔ آ جا، چل جا۔ بہت ڈردا، ایہدے جھگے پاڑے آ اوہنے۔ میں ایدھروں دل منگاؤن ڈیا لال لال، تینوں کتے دی پے گئی یار، میں تینوں چل چل، آپاں لے آؤنے چک کے یار، کوئی رولا نہیں۔ چل۔ ہیں؟ پت، کتے آ گھرے۔ اچھا۔ لکھ لعنت۔ چک یار علی، ہولی ہولی دھیان نال میرا پتر، ہیں۔ اگے نقصان بڑا ہو گیا اپنے کولوں۔ لو جی، بسم اللہ دی برکت۔ لیا۔ چار کو آہ چک لئے آ تے چار کو چودھری صاحب گھرے پئے آ۔ ایہہ درخت ہیگے کاہدے، پہلے ایہہ دس۔ ایہہ میں تینوں دس دینا واں، ایہہ پودے آ کچھ، اوہنوں کی کہندے آ، پھل آ۔ اچھا۔ تھوڑے جیہے پھل آ تے باقی دو چار کونو جیہے دے پودے آ۔ اوہ ایہہ موسم تاں لنگھدا نالے۔ موسم ٹائم نال ہو جانا ہن، اوہدا ہو جانا۔ اودھر چیک کر توں، باقی چھڈ دے ہر گل۔ ٹریکٹر کیہڑی ہوئی صحیح کرایا، رم رُم نویں پوائے آ کہ رنگ کرایا؟ او بھائی، توں ساڈے ٹریکٹر دیاں ٹوراں چیک کر۔ ہیں؟ اسیں بھائی پورے پیسے لا تے ٹریکٹر تے۔ اوئے لعنتی۔ لو جی، ٹریکٹر اپنا آ گیا بن کے۔ اک چاء، اک خوشی ہور کہ ٹریکٹر ماشاءاللہ اپنا بن گیا وا۔ کھڑا کر دیو۔ چیک کر، اسیں ہن ایداں وی بند کر لینے آں۔ بڑی گل آ وی تسیں اج ایداں بند کے، نہیں تاں پہلے اوتھے جانا سی، مڑ کے موڑنا سی، ٹبے تے چاڑھنا سی، ایتھے بند کرنا سیگا، فیر سویرے دھکا لا کے ایہنوں سٹارٹ کرنا سی آپاں۔ یقین من جا، پیسے لائے آ اینے۔ ہر بندہ کمنٹ کردا سی، تسیں لائٹ نہیں پواؤنے، تسیں ایہدی بیٹری پوا لو۔ بھائی، ایہہ اسیں سارے پیسے لا تے جنے ساڈے کول ہیگے سی۔ بھائی، اسیں ایہدا ٹریکٹر رکھی دی آ جینکی۔ ہاں۔ جینکی ٹریکٹر رکھی دی آ وی یعنی کہ بیٹریاں بوٹریاں نہیں، اسیں دھکا لائی دا، پتہ لگے وی منڈے نے روٹی شوٹی کھادی کہ نہیں۔ ہاں۔ اوہ ایہہ اصل دے وچ جم جُم اپنے ہے نہیں گی۔ اسیں وی ایداں ای سار لینے۔ ایداں سار لینے زور زبردستی کر کے، ہیں چشتی؟ وڈیاں لوائیاں ہوئے۔ صحیح اے، وڈیاں لوائیاں۔ ہیں؟ پیسے کاہتوں لائے آ؟ دس بئی چشتی، دس، دس اگے۔ یار، اسیں لینے سی لوکاں کول پیسے۔ ہاں۔ اوہ دیندے نہیں سی سانوں۔ ہاں۔ اسیں کہندے، یار، اسیں ٹریکٹر کھلانا، پیسے دیو۔ اوہ کہندے، تسیں ٹریکٹر کھلاؤ، اسیں دے دینے۔ اسیں جا کے پل تے کھلا لیا۔ ہاں۔ پیسے وی لبھ گئے، ٹریکٹر وی ٹھیک ہو گیا۔ واہ، واہ، واہ۔ چیک کیتا جی؟ ہن لاؤگا سیزن۔ ہاں، سیزن لاؤگا۔ اسیں ٹریکٹر نوں دکھ نہیں دینا، اسیں سیزن نہیں لاؤنا۔ تسیں ایداں کرو وی اوہ چل جاؤ تے پراں پھلاں والے باغ چ۔ ہاں۔ اوتھے پھل لیاؤ تے ایہدے اُتے پا کے شگن کر کے اندر کر دے اوہنوں آ کے۔ ایہی کرنا سمجھ توں۔ جنے اسیں پیسے لا تے ہن منگنا نہیں دینا۔ آہ ولاگ دے وچ سارے سن لو، منگواں مُنگواں کسے نوں نہیں لبھنا ہن ٹریکٹر۔ کوئی نہیں، میں وی تل لاؤنے آ ہن 4 کلے، پتہ لگ جو کنا کو زور آ، کنا کو صحیح کرایا توں۔ میں دنا ٹریکٹر۔ تیرے دادے والا ای چلوگا پتر۔ لو جی، لائٹاں پے گئیاں ماشاءاللہ، کہندے وڈیاں ای لوائیاں ہیں۔ تے باقی جی، کم شم ہو گیا وائرنگ دا سارا، بیٹری نویں رکھا لئی آ۔ تے رم چیک کرو جی، ماشاءاللہ، اے پورے لشکورے رنگ کرا تے اسیں۔ صحیح کیتا نا؟ گڈی دے بندہ میرے کول پچھدا سویرے۔ ہاں۔ رم بڑے چمک رہے نیں، میں کہیا نویں پوائے نیں۔ بس ٹھیک آ، تیرا جھوٹھ ایتھے پھڑیا جانا۔ مٹی تے لوایا۔ ہیں؟ ایہہ وی نواں لوایا۔ کھلے ای خرچے، کھلے۔ بھائی، کھلے ای۔ آہ چیک کر، آہ وی ہو گیا۔ ہائے اللہ جی۔ بھائی، پیسے لوائے آ۔ جی، اک واری آ۔ ہاں، ایداں ای آ، ایہی سمجھ توں چاچا، ایہہ ٹینشن نہیں لینی۔ چیک کر بھائی۔ لو جی، اوکے ہو گیا سارا نظام، بس سیٹ رہ گئی اے نا ابو؟ سیٹ نہیں پوانی ایہدی۔ نہیں نہیں، سیٹ اسیں پوا لینی آ یار۔ سیٹ نا ٹٹی، خراب آ۔ نہیں، خراب نہیں ہیگی، بس آہ سرہانا رکھیا ہن تے آہ جیہڑا تھوڑا نظام کرن والا، باقی تے اوکے آ سارا۔ تے سیلف سٹارٹ ہو گیا وا۔ اس توں ودھ مینوں دس ہور خوشی کیسی ہو سکتی ہے؟ چلو، میں جھوٹا لے کے آؤنا، صحیح سلامت آیا، فیر تسیں صحیح کیتا جے نہیں۔ بھا جی، تہانوں چلاؤنا ہی نہیں آؤندا، تسیں معافی دیو سانوں، ٹھیک ہے؟ کیا ٹریکٹر نہیں چلاؤنا آؤندا؟ میں جیہڑے میں تاں کڈھدا تے وٹ۔ جیہڑے کم لئی میں تینوں سدیا، اوہ کر لا۔ تسیں لیاؤ سبل۔ علی، سبل پھڑ لیا کتوں لبھ کے ہن میرا۔ علی، سبل کتھے پئی آ؟ دے یار کڈھ کے سانوں۔ سبل تے سانوں ممی ڈیڈی جی۔ نہیں، نہیں، ممی ڈیڈی نہیں، پہلواناں والی آ، یقین من جا۔ نہیں، اوہ نہیں سانوں چاہیدی۔ وڈی بھاری سبل آ ساڈے کول۔ ساڈی اللہ جنت نصیب کرے، ساڈی دادی نے سبل سانبھ کے رکھی، اوہ بڑی واری گواچی، جنی واری لبھی دادی دے منجیاں تھلے لبھی اوہ، یا کدے الماری دادی نے سانبھی ہوندی سی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سبل چیک کرو جی۔ ایہہ دادی چل گئی، سبل نہیں گئی۔ یار، ایہہ سبل بہت پائیدار آ۔ ایہہ سبل بنی آ، اوہدی کی اوہنوں کہندے آ؟ بہت پائیدار آ، وی ایتھے رکھی دا پٹیا پٹ دی۔ ہیں؟ ٹاپ لنک دی آ۔ پھٹی نہیں ہوندی آ۔ ہیں؟ نہیں ہوندی، گڈے دی دھر ہوندی سی۔ پرانے وقتاں چ گڈے ہوندے سی، اوہناں دی دھر وا ایہہ۔ گڈے دی دھر آ؟ اچھا جی، سبل the discussion ہوئے گی بعد چ، پہلے سبل دا کم کر لئیے۔ تے آ جاؤ میرے شیرو، میرے شیرو۔ آہ کیہنے لایا؟ اوئے آہ توت وی کسے نے لایا ہویا ایتھے۔ آہ توت لایا کسے نے۔ ایہہ سک گیا وا۔ ایہناں دی خیر ہے، ہو جانا۔ آہ تے درخت ہویا پیا اپنا۔ علی صاحب، ایہنوں رہن دے، ایہہ آپاں بعد چ سوچدے آں وی کتھے لاؤنے آ۔ اوہ چک لیاؤ تن پودے جیہڑے آ۔ ایہدے نال دا عقلمند موجے صاحب نے اک باہر سٹ تا تھلے۔ ہیں؟ اوہ اگے ٹنگیا سی تے اوہ ڈگ گیا۔ چلا کون رہیا سی؟ میں۔ تے موجے دی کیہڑی غلطی؟ غلطی تیری سی۔ میں اوہنوں کہیا چک لیا، اتریا مگروں۔ میں کہیا چک لیا۔ نہیں، نہیں، ہن ٹٹ گیا، ٹٹ گیا، بس ٹھیک ہے، ٹھیک ہے، چل، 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 چل۔ چک لیاندے، آپاں دب دینا سی۔ او میں تاں کہیا سی، ہن گیا۔ اللہ دے بندے، آپاں تے سکے درخت لا دئیے، اوہ ہو جاندے تے فیر ہرے سیگے۔ ٹھیک آ، ایہہ ہن تینوں لاؤنا ہی آ، لگ جو پتہ ایتھے۔ پت۔ پتر، بہہ جا کتے پاسے میرا پتر۔ لو جی، آہ کھودیا گیا، کڈھ تا ٹویا تے آہ تھلوں وی۔ آہ پٹ تا سی ٹویا۔ کھودیا گیا۔ آہ تھلوں ادھیڑ تا سی شاپر۔ ہاں، ہن ٹھیک آ۔ ایہہ شاپر تاں ادھیڑیا وی جیہڑی آہ جڑاں دکھدیاں تہانوں ساریاں، وی جڑاں جیہڑیاں وا، وی ایہہ تھلے اپنا نال ہی کم شروع کر دینا، زمین نرم ہووے۔ کیونکہ شاپر تاں ہی لاؤندے وی جڑاں جیہڑیاں باہر نہ جان۔ ہاں، ہاں، ایداں ہی۔ آپاں اس کو پھاڑ دیا ہے۔ ہاں، اب ہم اس کو دھرتی میں گاڑیں گے۔ گاڑیں گے، ہم اس کو تون دیں گے اور یہ پھر ہونے لگ جائے گا۔ ہاں۔ ہیں؟ ہون لگ جو، امید تاں بڑی آ۔ انشاءاللہ۔ میرے، اج دا چنگا کم ساڈا ایہی وی اسی درخت لا رہے آں۔ اج درخت لا رہے آں۔ ایہہ نیکی وی آ۔ ویسے مینوں جس بھرا نے صلاح دتی، کمنٹ کافی آ رہے سی۔ سو سب توں پہلے تاں بھائی اوہناں دا شکریہ۔ ہو سکدا سانوں چیتا وی نہ آؤندا یا سانوں اس چیز دا احساس وی نہ ہوندا۔ جیہڑا اسی درخت لایا وا، یعنی کہ ایہدے وچ ایہہ اوسے بھرا دے ناں دا درخت آ جیہنے کمنٹ کیتا سی۔ سو باقی جنے وی لگن گے درخت اج دے، سو اوہناں بھراواں دے نام آ۔ ہاں، اوہناں بھراواں دے ناں دا درخت، جیہڑا اگلا درخت لاؤنا، اوہ ایہناں دی چاچی دے ناں دا درخت لاؤنا آپاں جی۔ فیر اگلا درخت لاؤنا آپاں ڈیرے والے دے ناں دا وی آ، اللہ وی ایہنوں کوئی بڑی بڑی دے دے سانوں۔ تے میں اک ہور لاؤنا ایہناں دی چاچی واسطے، یعنی کہ میری گھر دی واسطے۔ اللہ سانوں دؤگا کدی تاں۔ کبھی تو نوازے گا خدا ہم کو بھی۔ حوصلہ رکھو آپ اور اس کو چاکو۔ اوہ کہندے نہیں، صبر دا پھل مٹھا ہوندا۔ مٹھے دا پتہ نہیں۔ کہندا ساڈے والے دی عمر لنگھی جاندی آ، اوہدی عمر اوہ مینوں لگدا اودے پک کے ڈگ پینا۔ چلو جی، ایہنوں چودھری صاحب چکو ایتھوں، چک کے تے علی صاحب اگلے اک پاسے اوہ کڈھو تھوڑا جیہا۔ اج آپاں اینے درخت لا دینے آں وی جدوں آپاں اگلے اینے دناں وچ آؤنا، ایتھے چھاں ہو جاوے۔ میں کوشش ایہہ کر رہیا واں، اج میں لے کے آیا تھوڑے درخت۔ میں ہن کوشش کر رہیا واں کہ اگلے دن چاچا وی جیہڑا ایہنوں تھوڑا جیہا ٹویا کر دیندے تاں میں کر دینا واں، میں آپے کر دینا۔ سو آپاں ہن کچھ دناں بعد انشاءاللہ، انشاءاللہ چاچا جیہڑا اودن آیا سی درخت لے کے، اوہنوں کہواں گے فون کر کے وی یار ستھرے جیہے درخت نا ہور لیا کے دے، کیونکہ تسیں نہیں ولاگ دیکھیا ہونا، ولاگ کافی تھلے پیا وا۔ میں اپنے ڈیرے دے پچھلے پاسے، جتھے ہن کنک اپنی، اوہدے وچ میں چھوٹا باغ لایا ہویا وا، جیہدے وچ گریپ فروٹ، ٹھیک آ، کنو، نمبو، اس توں بعد مالٹے تے کی ناں ای اوہدا؟ امرود۔ منی فروٹ باغ کہہ سکدے۔ ہاں، میں لایا ہویا باغ۔ تے اوہ ہن جیہڑا کنک پک کے جدوں وڈھی، تے اس توں دوبارہ آپاں ویکھاں گے وی اوتھے اللہ رکھے خیر سکھ سکن نہ، تے اوہ ہو جان جیہڑے میں لائے آ۔ تے انشاءاللہ ہن چاچے نوں کہواں گے کہ آپاں نوں ہور درخت دے کے جاوے تاکہ آپاں ہور لائیے۔ درخت آپاں نا کوئی ودھیا لاؤنے آ، آہ جیہڑے آہ سدھے سدھے درخت۔ ایہہ تے میں تھوڑی چھاں واسطے لائے کہ جلدی ہو جان گے صرف۔ ایہہ تھوڑے جلدی ہو جان گے تے میں اک چیز ہور سوچ رہیا سی، اوہ جیہڑیاں سوکچاں نال لگیاں ہوئیاں اس پاسے، اوہ پٹ کے لیاواں، بھاویں ایداں ہی کھچ لئیے مڈھوں ٹریکٹر نال، تاں ایتھے لا دئیے۔ اوہدا ریزن ایہہ آ وی اوہ پیلی تھاں اوہناں نے کرنی آ سدھی، چاچو نے سدھی کر کے اوہ، تے اوہ بالکل کہندا میں پٹ دینے۔ میں کہیا توں پٹیں نہ، سانوں پٹ کے تے اسیں لا داں گے ٹویا کڈھ کے۔ پاٹو نا، ان کو ہم کھینچیں گے۔ نہیں، نہیں، میں پٹنا چاہندا وی نہیں۔ میں اوہنوں کہیا، میں کہیا یار توں کوئی حساب کتاب جیہا لا لا تاکہ آپاں نوں پٹن دی لوڑ نہ پوے۔ ایہدے تھلے روڑی ہے میرے خیال، جتھے روڑی زیادہ، یعنی کہ نائٹروجن، ڈی اے پی، فاسفورس آپاں کہہ سکدے ایہنوں۔ ہاں، ہاں۔ تے ایہہ میرے خیال زیادہ وا ایتھے لانا۔ نہیں ہونا۔ تے ایدھر لے آؤ پچھے۔ تینوں میرے توں بہتر پتہ وی ایتھے نہیں ہونا۔ روڑی نہیں، روڑی جنی نکل رہی آ، ایہ حساب نال اگر روڑی تھلے ہوئی، ایہ ہونا نہیں گا۔ نہیں، بہت تھلے روڑی نہیں ہونی۔ ایہ سڑ جانا۔ نہیں، بہت تھلے روڑی نہیں ہونی۔ بہت تھلے نہیں، کتے ٹوئے جیہے رینج دے وچ۔ نہیں، نہیں، اوتھے تے فیر ہونی آ۔ ایدھر آ جاؤ۔ لے وی دوجا درخت۔ ٹھیک آ۔ یعنی کہ اوہدے ناں دا درخت۔ ایہ آپاں نوں چاہیدی آ۔ ایہ جے تیرے گھر والیاں نے ولاگ ویکھ لیا نا۔ تے ویکھ لین، اوہناں نوں پتہ لگے منڈا ویاہن والا ہو گیا۔ اللہ تیری شان۔ لو جی، گل ایہ آ وی میرا ہوندا نہیں پیا تے ایہ بھالدا وا ڈولے۔ ایہی تے رولا۔ آ جدوں توں گھرے کہنا سارا میرا کہندے آ۔ گھروں کہنا، بےبے کہندی تیرے نال دا تاں توں وڈا پیا ہجے۔ تیرا کتے کنڈا پٹی جوگا تے ساڈا لگنا ای۔ تے میرا پتر، پہلے توں درخت لا آپدی بھرجائی دے ناں دا۔ تے تاں کہ آہو، اگلا میں آہ والا لاؤندا میں آپدی بھرجائی دے ناں دا۔ اوہ باقی دو لا دینے آں۔ ہاں، دو تے پھلاں والے لا۔ پھلاں والے، جیہڑے تیرے حالات آ، مینوں چھاپیاں والے لگدے آ۔ نہیں، کوئی پھلاں والے لا نا، تاں کہ کوئی، سمجھ رہیا نا توں گل؟ وی پھل نہیں لبھدے۔ خوشبوواں ہون ہیں آسے پاسیوں، گلقند کی خوشبو۔ میں کہندا جنا اپنا لیٹ کرتا نا گھردیاں نے، جنا اپنا ہیلو، مینوں لگدا آہ ای لاؤنی پینی آ کنڈیاں والی ککر ای۔ آپاں نوں بیریاں لاؤنیاں، اپنے میلے لواؤنے لوکاں نے، میں تینوں دساں۔ چل چک لا دوجا علی، اک ہور کڈھ لئیے یار، ایتھے نہ کر۔ نہیں پتر جی، اوہ اگلی نکر چل، میں دسدا، جتھے اوہ اپنے دوجے رکھیا نا، اوتھے چل۔ نالے نا اج میں ہن بنائی صلاح، توں آپاں کرنی ساریاں نوں کمنٹاں دے جواب، توں نہیں کیتا، اپنے کول ٹائم نہیں لگا، تھوڑا ہور ہاں۔ گیا۔ تے ہن جنہاں جنہاں نے مینوں ولاگ دے دتا نا کمنٹ، میں اوہناں نوں پرسنلی طور تے یوٹیوب تے دیکھ کے اوہناں دا ریپلائی کروں گا۔ اچھا۔ ہاں، توں تے نہیں کردا۔ نہیں، میں کردا یار، اصل چ ریپلائی میں تینوں دسدا، ٹائم جیہا نہیں بندا۔ تے جنہاں نے ہن مینوں آپاں یار اک کم کرو، کسے دن بہنے آں، اک دو دن تک ای، زیادہ دور نہیں، اک دو دن تک بہنے آں، بہہ کے کلا کلا کمنٹ کڈھ کے پہلاں توں رکھ لینا سکرین شاٹ لے کے سارے۔ ہاں، اوہناں ساریاں دے جواب۔ ٹھیک آ، ہاں، سکرین شاٹ لے کے کمنٹ۔ جنہاں نے مینوں اج والے یعنی کہ ولاگ دے وچ کمنٹ کیتے، ہاں۔ اوہناں نوں میں راتیں کمنٹ دے ریپلائی کر کے ای سونا جو مرضی ہووے۔ اچھا، چلو ڈن ہو گیا۔ ہاں۔ لو جی، عثمان نے گل کرتی آ۔ باقی جیہڑی میرے ولوں گل آ، اوہ ایہ آ کہ میں چاہنا کہ اسیں کسے دن بہہ کے آرام سکون دے نال تہانوں سب نوں ریپلائی کریے۔ ہاں، نالے ریپلائی کریے ساریاں نوں۔ ہاں، مطلب کلے کلے کمنٹ دا تسیں لسی دی بالٹی بوٹی ہووے نا مٹھی دی کیتی ٹھنڈی جیہی، بندہ چل ایداں کر لاں گے۔ ہاں، فیر بناوے کمنٹاں دے ریپلائی دے، بندہ ٹھنڈا رہوے، کول کول۔ ہاں، کول کول ریپلائی۔ ہاں، کول کول۔ اسیں چاہندے آں تسیں نا کمنٹ کریو اس ویڈیو دے وچ، جیہڑا جیہڑا تسیں کوئسچن پچھنا چاہندے او، جو سوال تہاڈے من چ ہووے، جیہڑی گل بات ہووے، تسیں اوہ اج دے ولاگ دے وچ سارے کمنٹ کر دیو آپدے، تاکہ آپاں تہانوں اکو ای ولاگ دے کمنٹاں دے سارے جواب دے دئیے۔ کیونکہ فیر اس طرح ہو جاندا عثمان، جدوں آپاں مختلف کمنٹاں دے کمنٹ کڈھنے ہوندے نا ڈفرنٹ ڈفرنٹ ولاگاں دے، اوہ کسے نے کچھ پچھیا ہوندا یا اوہ اکٹھے جواب دی سمجھ نہیں آؤندی۔ میں ساریاں نوں، اپنے جنے وی فالوور یا جنے وی اپنے نال جڑے ہوئے نیں، ریکوئسٹ کروں گا کہ سارے نا آپاں نوں پازیٹو کمنٹ کریا جے، کیونکہ ساڈے نال جنی وی ہے فیملی بہت زیادہ اپنے نال آ۔ ہاں، فیملیاں جڑیاں۔ چڑھدے پنجاب چوں یا لہندے پنجاب چوں اپنے نال جنی وی ہے زیادہ تر فیملیاں جڑیاں ہوئیاں۔ ہاں، ہاں۔ گھٹ بندے جیہڑے اپنے نیں، یعنی کہ کلے کلے۔ کلے کلے۔ اس لئی میں ساریاں توں امید کروں گا کہ پازیٹو جواب نہیں، سارے کمنٹ پازیٹو ای کردے آ، لیکن کچھ ہو جاندا وا، چلو وادھا گھاٹا، کوئی بندہ غصہ کر جاندا، لیکن اوہناں نوں میں پہلاں ای بھائی معذرت، اوہدے لئی میں معافی چاہندا پہلاں ای۔ گل بات ماڑی لگدی ہوندی آ یا کوئی ساڈا کم ماڑا لگدا سانوں، یعنی کہ تسیں اینج دس دیا کرو، نہیں، نہیں، تسیں دس سکدے او، اینج دس دیا کرو کہ یار آہ چیز ایداں نہیں، تھوڑا ایداں کرن دی کوشش کر لو۔ مطلب آپاں کسے نوں وی تنقید کردے آں، ہاں، گال کڈھ کے یا کسے نوں ماڑا بول کے تنقید کرن توں چنگا ہوندا اوہنوں چنگے لفظاں چ تسیں سمجھا دیو، جے تسیں اوہدا چنگا چاہندے آ تے۔ جے تسیں ساڈا چنگا چاہندے او تاں ظاہری گل آ۔ ہو جاؤگا نا، جیہڑی اپنی ویکنیس ہے یا آپاں کوئی ماڑا کردے آں اپنے ولاگ وچ کوئی کم ماڑا، آپاں نوں کوئی دس دے، آپاں اوہ توں زیادہ ودھیا کرن دی کوشش کراں گے۔ تہانوں ودھیا ویکھن نوں مل جوگے، سانوں ودھیا کرن نوں مل جوگا۔ کرن نوں مل جوگا۔ تے لو جی، آہ وی نکلیا تے لاؤنے آں۔ ایہدا ہن مینوں سمجھ نہیں آؤندا پیا کہ آہ جیہڑا پھل آ، ایہ ہن کتھے لاؤنا وا تے کتھے نہیں لاؤنا۔ چلا سی، اوہ گیا ای۔ پھل آ نا۔ ہاں، ہاں۔ ایہنے میں رکھ لواں۔ فرشاں تے ای ہوندے آ۔ ہائے، نہیں، میں اوداں رکھ لینا۔ فرش والی کنڈی آ۔ میں کہندا آپاں ایہ رکھ لینے آں۔ چار ویلاں میرے کول ہور پئیاں وا۔ تاں آپاں رکھ لینے، چ پانی پے جوگا۔ چار ویلاں میرے کول ہور پئیاں، اوہناں تے ویسے میں ہن پانی پا دینا وا۔ تے سویر دے ولاگ دے وچ ویسے نالے اوداں وی ملاقات ہو جوگی، نالے گلاں باتاں، نالے ولاگ وی ویسے آپاں بناؤنے ہوندا ڈیلی بیسس تے۔ سو اوس حساب دے نال آپاں صبح کچھ کر لاں گے۔ ٹھیک آ، نالے اوہ ودھیا جگہ ڈیسائیڈ ہو جوگی۔ جگہ وی ڈیسائیڈ ہو جوگی اور مینوں امید ہے جیہڑے اپنے نال جڑے ہوئے آ، ایہناں نے کل اپنے نوں ودھیا سجیشن دے دینا وی ایہ ایتھے لایا جے، ایتھے یعنی کہ سوٹ کرو ایہ ودھیا۔ ہاں، ایہ چیز ہور آ، میں اوہ دکھا دینا تہانوں پودے، میں دکھائے سی سچ، جیہڑے چٹے پھلاں والے، لال پھلاں والے، گلابی پھلاں والے جیہڑے درخت سی۔ آپاں تاں لال پھل۔ چلو جی، چل چل لال پھل۔ چا اٹھ جاؤ مرشد۔ لا دے ایہنوں۔ ایہدی صحت مینوں خراب لگدی، کہ ایہدی گاچی مینوں تھوڑی ٹٹی لگدی آ۔ تھلوں توڑ لا بس، ایداں کوئی مسئلہ نہیں۔ تھلوں تے توڑ ہی لینا، نہیں تاں اوداں تاں ہونا ہی نہیں گا۔ آہو۔ لو جی، ایہہ ویسے جیہڑا ہیگا نا، درخت لاؤنا نیکی وی آ، صدقہ جاریہ وا۔ نلکا لاؤنا، سیانے کہندے ہوندے سی پرانے ٹائم دے وچ۔ ایداں دی کوئی وی چیز ہے جیہڑی اپنے یعنی کہ انسان لوکاں نوں فائدہ لوکاں نوں فائدہ دیوے۔ تے کہندے آ کہ جیہڑا نلکا لاؤنا، پرانے ٹائم چ نلکا لاؤندے ہوندے سی لوک اللہ واسطے کہ کوئی لنگھدا ٹپدا مسافر پانی پی لوگا۔ کیوں عثمان صاحب؟ ہاں، ہن تاں موٹراں ہو گئیاں نا۔ موٹراں نہیں، ہن نہیں لاؤندے۔ لیکن میرے حساب نال اج وی جے تسیں چاہو تے نلکے لا سکدے ہو، صدقہ جاریہ وا۔ جنی دیر تک لوک اوتھوں پانی پیندے رہن گے، رب تہانوں اجر، رب تہانوں ثواب دیندا رہوگا۔ سو نلکا بہت نہیں تے 4-5 ہزار دا یا 10 دا لگدا ہوؤگا۔ یار، پتہ کی چیز آ، ہن نا پنڈاں تھاواں چ پانی بہت خراب ہو گیا۔ لوکی زیادہ تر نہراں تے لا دیو۔ تسیں نہراں توں لا دیو، کڈا سواد آ، کنے پنڈ بھردے آ پانی اوتھوں۔ ہاں، تے صدقہ جاریہ۔ نت پینا۔ نت پینا۔ کئیاں نے پینا تے دعاواں دے نال دعاواں ہے۔ لے وی آہ درخت لا تا سی ایہدی بھرجائی دے ناں تے۔ ٹھیک ہو گیا۔ جیہڑی کسے دے نامعلوم آ۔ ہاں، کتے سیانے کہندے کتے دہیں نال روٹی کھاندی ہوؤ بیٹھی ہے۔ کہندے ساڈے انتظار چ وی بیٹھی ہونی ہے۔ اوہ تے کہنا کوئی نا کہ جے میرا نہیں ہویا تاں ہویا تے اوہدا وی نہیں جنے میرا ہونا۔ ہاں۔ ہیں؟ چلو جی، اللہ دی سپرد ہو گیا، ایہہ لگ گیا الحمدللہ۔ تھوڑے لائے آ، باقی رکھ لئے اسیں، کیونکہ اک تاں شام بہت زیادہ ہو گئی آ، سیکنڈ چیز ہے صائم وی ہے نہیں، ہمدان وی ہے نہیں۔ اوہ کدھر گیا؟ معوذ ہے نہیں۔ سو سارے میں چاہندا واں کہ درخت ہور اکٹھے کر کے لائیے۔ باقی سویر والے ولاگ دے وچ آپاں دوجے وی لا دینے آ جیہڑے اپنے کول پئے آ، اوہ جگہ ڈیسائیڈ کر لاں گے وی ودھیا اپنے آلے دوالے۔ ہن جتھے آہ وا جگہ آ، ایتھے منجے ڈاہی دے آپاں سامنے تے اس جگہ دے اتے لا دئیے۔ تسیں دس دیو جتھے تہانوں ودھیا لگدا ہووے، تہانوں لگدا وی یار ایتھے لاؤنے چاہیدے آ تے آپاں اوتھے لا داں گے۔ باقی جو وی ہے، جیہڑا ڈھلدے سورج دا جیہڑا ویو ہے نا، مینوں بہت ودھیا لگدا۔ میں تے انسٹاگرام تے ہن ویڈیو پاؤندا ہوندا جیہدے تے سورج ڈھلدا۔ ایداں، واہ۔ ایمبر وی ساڈی آئی کھڑی ہے ماشاءاللہ۔ ایمبر نے بھائی اج چس کراتی ہے۔ کداں اج سواری کراتی پوری؟ بھائی رسے کھول تے۔ اچھا۔ سائیڈاں والے جیہڑے دو بندے پھڑدے سی۔ اچھا۔ اوہ وی کھول تے، تے منڈے نوں کلے نوں واہن چ چھڈتا۔ واہن کتھوں لبھ لیا؟ واہن لبھ لیا ایہہ اک، لیکن ایہہ آ وی اوہ واہن وکھیا نہیں سی۔ اچھا۔ جویں والا سی، ہاں۔ تھوڑا جیہا بتر سی۔ سٹیا تاں نہیں؟ نہیں، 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 نہیں۔ سر وی نہیں چکیا۔ ایزی ہو گیا نظام۔ میں تاں کہندا چھیتی چھیتی کرا توں سواری، جھوٹے لئیے، تینوں بھجائیے، تینوں سواد لئیے۔ تے مرکنڈی کنڈی کردی اے۔ لو جی، بسم اللہ۔ تاں کہ ایہناں دیاں جڑاں وی ہو جان مضبوط تے نالے ایہناں نوں تر کر دے ساریاں نوں تھوڑا تھوڑا۔ پانی پونی لبھ بس کر، ٹھیک آ، بہت آ۔ باقی فیر کر داں گے۔ اوہ اگے پایا ہن جا کے۔ ایہہ چار لائے آ جی۔ ہاں ہاں، ایہی لائے، ایہی لائے آ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک جی۔ بڑا ڈھلا ہویا، کی مسئلہ بنیا؟ کنک وڈھدا آیا۔ کنی وڈھی؟ کنک 3 کلے۔ ہیں؟ 3 کلے کوئی دروڑیاں وڈھیاں، تھلے جیہڑی ڈگی آ۔ ہاں۔ تے بنے بنے چھڈائے اوہدے۔ تے باقی ریپر؟ ریپر ہلے نہیں پھریا۔ اچھا، ہلے وڈھیا 3 کلے، مطلب آسے پاسیوں آلا دوالا کرتا۔ ڈگی زیادہ۔ کی لینا پیا، من دا کنا وا؟ او سوری، کلے دا کنا من؟ جو کجھ دیسن اوہ لے لیساں۔ نہیں، فیر وی مذاق چھڈ کے۔ 2.5 کو من چلدا آ۔ 2.5 من چلدا پیا وا۔ صحیح ہے۔ کنے دے بندے 2.5 من؟ کنے دی بندی 2.5 من؟ کنے کلے دے 2.5 من؟ نہیں نہیں، کلے دا 2.5 من آ، لیکن میں پچھیا کہ جیہڑا حساب آ۔ مطلب جیویں کنک the rate ہویا، اوس حساب نال مل جانا۔ توں تے کنک ہی لینی آ، توں تے نہیں لینا۔ کنک ہی لینی، آپاں کی کرنا ہور؟ صحیح گل آ۔ کنی کر لیں گا سیزن دے وچ، کنی وڈھ لیں گا؟ جیہڑی وڈھی گئی کہ آپاں ساریاں دی اکٹھی کر لینی۔ نہیں ہو سکدا نا، میں کہیا شاید۔ یار، ایہہ 10-12 من بنا لیساں، ہور آپاں کنے؟ اللہ رکھے خیر سکھ، بنا لیں گا۔ کی بنا لیساں، کھاون پیون جوگی۔ کی چودھری، گل ایہہ آ کہ دل تینوں رتے بہوں آ گئے نیں۔ اللہ دی سونہہ۔ اللہ دی سونہہ۔ ہائے، بھلا اوہنے یار جنہاں لائک مائک ٹھوکی آندے نیں، جو کیتی۔ کیوں اوئے؟ ہیلو عثمان، اوئے عثمانیا، میں کہیا تینوں رتے دل سائے آ گئے نیں۔ اے عثمان نے ہی دسنا، ایہہ اوہناں نوں اس دسیا وی میں ایہنوں دسدا وچ جو کجھ ہوسی۔ نہیں، لال دل۔ نہیں، دسنا عثمانے نے ہی آ۔ لال دل تینوں بھائی پورے گھلتے آ۔ اوہ بندے سارے کہندے وی روز آیا کر۔ اچھا۔ تے ساڈے پر میں دسیا کہ وی علی روز نہیں آ سکدا ہن۔ میرے مگر پہنچ گیا کر۔ کتھے ہونا، مینوں کی پتا توں کتھے؟ اوہ سمادھ والے قلعیاں چ۔ سمادھ والے قلعیاں چ۔ نویں نویں تھاواں توں نا، ایہہ نا ہن اصلی بہہ گئی آ واڈھی، اپنے سارے پنجاب والیاں نوں پتا ہی آ۔ ہاں۔ کنکاں کنکاں۔ ہن ایہدے یعنی کہ مزدوری تے دینا، چار پیسے کمان دے، دانے دونے کمان۔ ہاں، تے اسیں ایہنوں تاں کر کے ستاؤندے نہیں گے۔ ہاں۔ سو اس کر کے علی جدوں ویہلا ہوؤگا، آ جایا کروگا۔ اج چلا وا استاد دے، کی کرن چلا اے؟ ڈکساں مارن۔ تویاں مارن چلا وا۔ ہیں؟ ڈکساں۔ اسیں ڈکساں ہی، ڈکساں ہی۔ ایہہ اوہ ڈسکاں ہوندیاں بھائی، ڈکساں نہیں ہوندیاں۔ تیرے کہن نال نہیں ہونا۔ یار میری گل سن، جو وی ہوندے تینوں سمجھ آ گئی نا؟ نہیں۔ ڈکساں مارن جاواں۔ ہیں؟ ڈکساں۔ ایہہ وی ڈکساں کہندا اے۔ سارے ڈکساں۔ ہیں؟ ڈسکاں۔ ڈسکاں۔ ہاں، تویاں کہہ لا۔ تویاں کی؟ ہاں، ماتڑ بندے، ویکھ استاد ماتڑ بندا۔ ہاں، من گیا۔ اوئے یار، گل سن نا۔ اوئے ذرا چھک کے آکھنا پوندا، مڑ آ کے بندہ ڈسکاں۔ نالے یار اسیں مندے آں، اسیں دیسی بندے۔ ہیں؟ ایہہ کملے جٹ آ۔ اسیں استاد جی مندے آں بئی اسیں دیسی جٹ بندے آں، پنڈ والے بندے۔ کیہڑے جٹ آ، تسیں دسو۔ او بھا، ہیلو، او ہیلو، اسیں وی آں، اسیں وی آں۔ یار اوہ تے ٹھیک اے، تسیں وی ہو، میں نئیں، چاچا دسدے کی نیں۔ جلدی واپس۔ گھک کاہدے نیں؟ روڑی والے۔ او یار تسیں ایہہ میری گل سن لا، ایہہ میرے استاد آ، جیہڑا بورڈ لایا روڑی دے اتے، نال لکھیا ہاں۔ جو وی ہے، ہے تاں اپنا بھرا۔ ہاں۔ آن کیمرہ، تینوں آف کیمرہ دساں گے اک اک۔ آہ فون آئی جاندا استاد جی۔ نئیں، نئیں۔ چاچا۔ او گل تاں سن۔ ہاں۔ جو وی ہے، پر اپنا بھرا تے ہے نا۔ ہاں، آہ تے گل۔ ایویں نئیں علی بندہ چنگا۔ ہاں، بس آہ گل آ۔ باقی علی، رتے دے لا گئے نیں، بہت بہت مبارک۔ میں اب جدوں آیا نا، ساریاں دا شکریہ کہندے نیں، شکریہ۔ شکریہ، مہربانی یار، بڑی بڑی تہاڈی۔ ہور تے باقی اللہ رکھے خیر سکھ۔ ہن ایہناں نوں دس دے بئی ملاں گے سویرے نویں ولاگ۔ سویرے، ہاں، توں ضرور میرے مگر پہنچ آویں، توں پہنچ آویں اوہناں نوں نئیں، اوہ تے پہنچ ہی آونے نا۔ چلو ڈن ہو گیا، انشاءاللہ ملدے آں آپاں ہن سویرے نویں ولاگ چ۔ بہت سارا دھیان رکھنا وا، خیال رکھنا وا، دیو اجازتاں، رب راکھا۔